فرشتے کہندے نے اتجعل فیہا من یفسد فیہا، اللہ تو بندہ بنام تے لگ گئے، انسان بنام تے لگ گئے، مگر زمین تے فساد کرے گا، مگر زمین تے جرائم کرے گا، مگر زمین تے بڑے بڑے گناہ کرے گا۔ حضرت ذوالوقار ادو فرشتے آکھیا پھر انسان نے گناہ کیتا کہ نہیں کیتا، انسان نے جرم کیتے کہ نہیں کیتے، کتنے کو جرم کیتے، کتنے بڑے بڑے گناہ کیتے۔ حضرت ذوالوقار توجہ کرنا ذرا، انسان نے پھر رب دی زمین تے بڑے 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 گناہ کر چھڈے، بڑے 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 قصور کر چھڈے، رب دی زمین فساد نہ بھر دیتا ہے انسان نے۔ اللہ اکبر، نہ توجہ کرنا ذرا، حضرت ذوالوقار غور کرنا ذرا، کوئی انسان ہی سننا، بنی اسرائیل دیو لوگ انسان ہی سننا، جڑے اپنی ماما نال منہ کاڑا کریا کردے سن، جڑے اپنی ماما نال بدکاریاں تے بے حیائیاں کر لیا کردے سن۔ رہائی تے فرشتے کہندے پے نے اتجعل فیہا من یفسد فیہا، اللہ بندہ نہ بنائے زمین تے فساد کرے گا، بڑے بڑے گناہ کرے گا۔ حضرت ذوالوقار حضرت یحییٰ علیہ السلام دے دور اندر ایک بادشاہ ایڈا ظالم بادشاہ آیا، ایڈا بدبخت آیا، انہیں سکی اپنی بھتیجی دے نال عشق کیتا اور پھر انہیں اس دے نال شادی کرن دا ارادہ کر لیا۔ لوگ آکھیا بادشاہ یہ دن تے تیرا نکاح جائز کوئی نہیں۔ وہ حضرت یحییٰ علیہ السلام کو مسئلہ پوچھن واسطے آندا ہے، فتویٰ دین واسطے آندا ہے، کہندا جی میں جنج کر کے نکاح کرنا چاہنا ماں۔ آپ فرماتے ہیں بادشاہ میں تینوں نکاح دی اجازت کیویں دیواں، او تے تیری بیٹی لگ دی گے، او تے تیری بیٹی ہے بڑے بھائی دی، بڑے بھائی دی یا چھوٹے بھائی دی بیٹی، بیٹی ہوا کر دی گے نا، میں تینوں اجازت دیواں تے کیویں دیواں۔ اس بدبخت نے حضرت یحییٰ پیغمبر نوں شہید کروا دیتا۔ اے ہے کہ فرشتے کہندے پے سن اتجعل فیہا من یفسد فیہا، اللہ بندہ نہ بنائے زمین تے بڑے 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 گناہ کرے گا۔ حضرت ذوالوقار او بھی تے بندے ہی سن جڑے رب دے کارخانہ کعبہ دے وچ آیا کردے سن تے جسم تو کپڑے لا دیا کردے سن، برہنہ ہو جایا کردے سن، مرد بھی برہنہ عورتاں بھی برہنہ ہو کر کے رب دے کارخانہ کعبہ دا طواف کریا کردے سن۔ یہ تے فرشتے کہندے پے نے اتجعل فیہا من یفسد فیہا، اللہ بندہ نہ بنائے زمین تے بڑے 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 جرائم کرے گا۔ حضرت ذوالوقار وقت گزریا، دور بدلیا، اللہ اج دے دور دی گل کر لئیے، او میں مننا ہاں اج دے دور اندر سائنس نے بڑی ترقی کیتی ہے، ٹیکنالوجی بڑے عروج تے جا رہی ہے اور انسان جڑا وہ بڑی ترقی کردا جا رہا ہے، مگر تانوں اے بھی مننا پے گا کہ انسان نے گناہ اندر بھی بڑی ترقی کیتی ہے اور اج دے دور دا انسان اتنے بڑے بڑے جرم کر رہی ہے، اتنے بڑے بڑے گناہ کر رہی ہے کہ جیدی مثال پچھلی انسانی تاریخ اندر نظر نہیں آندی۔ اللہ اکبر، نہ اکبر آپ اٹھا کر کے دیکھو نا، کتے 9 سالہ بچے نوں اٹھایا جاندا ہے، پھر 4-5 مرد لڑکیوں دی زدہ جنازہ نکال دینے، پھر دے جسم نوں ٹکڑے کر کے گندے نالیاں وچ سٹ دتا جاندا ہے۔ اے ہے تے فرشتے کہندے پے نے اتجعل فیہا من یفسد فیہا، اللہ بندہ نہ بنائے زمین تے فساد کرے گا۔ حضرت ذوالوقار نیوز پیپر اس بات دے گواہ نے، اللہ اکبر، جناب اس بات دے کراچی دے اخبارات شاہد نے، کراچی اندر ایک انج دا بدبخت نوجوان پکڑیا گیا ہے جڑا سارا دن قبرستان دی ریکی کریا کردا، ویکھیا کردا قبر اندر کیڑی نویں عورت دفن کیتی گئی ہے، پھر رات دیاں طریقیاں وچ آ جاندا، پہلے قبر تو مٹی کھٹاندا، پھر قبر تو سلیباں کھٹاندا،
دے نالوں تے مردہ جسم نال زنا کریا کردا بدکاریاں کریا کردا فرشتے ہے کہندے پنے اتجعل فیہا من یفسد فیہا اللہ بندہ تے تو بنان لگے پر زمین دے فساد کرے گا تے بڑے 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 جرائم کرے گا اللہ اکبر اللہ اے لاہور تو گجرا والے جاندے رستے دے اندر ایک چھوٹا جا سٹاپ آندا ہے جنوں کالا شاہ کاکو کیا جاندا ہے رمضان المبارک تو مہینہ پہلے دعویٰ کی ہے اسی گزر رہے ہیں چلدیاں ایک پولیس اہلکار نے جناب گاڑی نو روکن دا اشارہ کیتا ہے اسی گاڑی روک دیتی وہ ساڈے نال بیٹھ گئی ہے سفر کر رہی ہے بہندیاں نال میں پوچھیا ہاں جی دسو نا دنیا دے حالات کیویں دے نے کی اج کل ہو رہی ہے انہیں مینوں گل سنائی ہے میرے جسم دے رونگٹے کھڑے ہو گئے نے وہ کہتا مولانا کی گل تانوں دسیے دنیا دے حالات تانوں کی دسیے بندیاں دیاں حرکتاں تانوں کی دسیے انسان دے خون دا سفید ہونا تانوں کی دسیے اللہ اکبر اللہ وہ کہتا جدوں 3 دن پہلا اسی ایک انج دا بدبخت انسان پکڑ کے لے کے آئے ہاں جڑا سکی اپنی بیٹی نال منہ کالا کردا رہیا ہے سکی اپنی بیٹی دے نال منہ کالا کردا رہے فرشتے کہہ رہے رب دی عدالت اندر اتجعل فیہا یفسد فیہا اللہ تو بندہ بنائے گا اس زمین تے درندگی کرے گا اس زمین تے اتنے بڑے بڑے جرائم کرے گا کہ رہن والے جنگلاں دے درندے بھی اتنا بڑا گناہ نہیں کر سکتے ویکھن اندر چھوٹا جا انسان ویکھن اندر چھوٹا جا دل رکھن والا انسان مگر جتنا سخت ہو چکی ہے آج جناب اتنے درندگانا ایدے تو سرزد ہونے والے کم نے کہ انسان دا دل کم جائے تے ہل جائے اللہ اکبر اللہ توجہ کرنا بنا حضرات تیزی وقار غار کر دے